پتر، میں تے نہ اوچھڑ بچیا، نہ کوئی بسترا بچیا، نہ کوئی تھاں تھی۔ نہیں بچ گیا۔ بسترا، راشن اور میری گل سنو، گل سنو۔ ہاں۔ چھت دا سامان لکھ چھوڑ۔ خیر ہے، میں بیوہ ہاں، میرا چھت دا سامان لکھ چھوڑ۔ تہاڈے چھت دا سامان۔ ہاں۔ سرداراں بی بی، اک سیکنڈ۔ جی، اگر بیوہ ہے۔ سرداراں بی بی۔ اماں، گھر دی چھت چاہیدی ہے؟ ہاں، چھت۔ اور رضائیاں ہن کہ نہیں؟ ہاں، رضائیاں کوئی نہیں، لڑھ گئے، کون کٹھیا پتر؟ ہاں۔ اصل تے سب بکریاں نیں، بکریاں اوہ وی لڑھ گئے۔ اوہ وی لڑھ گئیاں۔ اوہ وی لڑھ گئے۔ رضائیاں، ہاں۔ برتن، راشن۔ ہاں، راشن۔ ایہہ انشاءاللہ تہانوں 2 دن تک مل جائے گا۔ شاباش، باقی کوئی بات نہیں۔ باقی ماں جی، ایہہ جیہڑا چھت والا معاملہ ہے یا گھر والا، اوہ انشاءاللہ اگلے ہفتے توں اسی شروع کر دیاں گے۔ ٹھیک ہے؟ مہربانی، ساڈی مہربانی، مہربانی۔ اللہ تیکوں دعا ہی تیرا۔ آمین، مہربانی۔ دعا ہی، مہربانی۔ جنت دا ہوا ہی ونج۔ مہربانی، مہربانی، شکریہ، thank you. اللہ بخش دی جیہڑی فیملی ہے، ایس ٹینٹ دے وچ یعنی کہ زندگی گزار رہی ہے۔ اچھا، رات وچ سردی تے بڑی لگدی ہوئے گی، رضائیاں ہن تہاڈے کول؟ سر، کش ہے، ایہہ بچے دیکھ نا، سردی دی وجہ کول ملیریا تھیندا پیا، ایہہ ہن بخار کنے پن تے۔ رضائی ہووے سر، اتے نہ سٹوں، ایہہ گندی سٹی بیٹھے نیں۔ ایہہ بچیاں نوں یعنی کہ سردی دیاں ٹھنڈیاں راتاں دے وچ، دسمبر دی اج 2 تاریخ ہو گئی ہے، اور ایہہ تسی ویکھ رہے ہو کہ جو انہاں دا بستر ہے اور ایہہ انہاں دا خیمہ ہے، ایتھے اوہ رات گزاردے نیں۔ اور اینی ٹھنڈ دے وچ، اینی سردی دے وچ ایہہ اوہی بندہ احساس محسوس کر سکدا ہے کہ جیہڑا بندہ خود اک رات ٹھنڈ دے وچ باہر گزار کے تے ویکھے کہ کنی سردی ہے۔ ماں جی، میں وعدہ کرنا، انشاءاللہ تہانوں گھر بنا کے دیاں۔ ایہہ جیہڑے گھر نیں، انہاں دے اتے بانساں دا اور گاڈراں دا چھت پینا۔ اتے اوہ لکڑی دا مطلب پکھر پوے یا اوہ جیہڑا ہوندا وے کڑی جے؟ ہیں؟ تپل۔ اوہ دوسرا نہیں، اوہ تیلی والا تپل ہے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، بالکل۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ اچھا، ایہہ باہر خیمہ لگا ہے۔ جی، جی، ہاں۔ ایہہ بے سہارا، لاچار اور غریب لوک کس طرح، مطلب، انہاں دے یعنی کہ سیلاب نے تباہی کیتی اور انہاں دی یعنی ہر چیز روڑھ راڑھ کے لے گیا۔ اج 2 دسمبر ہے، سن 2022 ہے۔ انشاءاللہ اسی پرسوں اتوار والے دن تہاڈے کول حاضر ہوواں گے۔ رضائیاں، کمبل، برتن اور راشن لے کے۔ بہت مہربانی۔ کوئی مہربانی نہیں، ایہہ اللہ دا فضل ہے۔ اور اگلے 8-10 تاریخ تک جیہڑا نا انشاءاللہ تہاڈا کم جیہڑا نا اوہ شروع ہو جائے گا، کیونکہ سانوں کتوں بہت زیادہ آمدنی نہیں، اسی آپ ہی خود اپنے کولوں اپنی جیب چوں کر رہے ہاں۔ اک ہوندا نا کسے ادارے دی طرفوں، کسے فاؤنڈیشن، فیڈریشن دی طرفوں اسی کم کر رہے، نہیں، اوہ ساڈی جیہڑی حق حلال دی اپنی کمائی، اسی اوہدے وچوں تہاڈے چھت وی پوانے نیں اور تہانوں رضائیاں وغیرہ وی دینیاں نیں۔ مہربانی نہیں، ایہہ اللہ دی مہربانی ہے کہ جس نے سانوں تہاڈے کول ٹور کے بھیجیا۔ اللہ تہاڈا قبول کرے۔ آمین۔ غریبیں کوں ڈیندے پیو۔